کہ یہ تھے حج دے دوران فرشتے نازل ہو رہے، انسان نو لگدا ہے کہ ہو رہے آ جڑا میرے نال بندہ ہے یہ ہو رہے فرشتہ ہی ہوئے، کیونکہ فرشتے بھی حج کرنا ہوندے نے، اللہ دے نبی بھی حج کرنا ہوندے نے۔ نبی پاک حج کرن گئے تھے، آپ نے اونچی آواز نہ فرمایا وعلیکم السلام۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سلام تو کسے لیا ہی نہیں، تے جواب کیوں دیتا جے؟ فرمایا اللہ دے نبی عیسیٰ علیہ السلام حج کرنا آئے نے، کولو گزر دے سلام کر کے گئے نے، میں جواب دیتا ہے۔ حضرت شیخ شبلی فرماندے نے، آپ فرماندے نے میں 14 سال حج کیتا تے ہر سال میں ویکھیا کہ ایک نوجوان کعبے دا طواف کر رہے تھے، ڈالے جدو آکھے نا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک، وہ جدو آکھے نا لبیک تے کعبے جو آواز ہے لا لبیک، کوئی نہیں حاضر، وہ آکھے میں حاضر ہوں، کعبے جو آواز ہے نہیں حاضر۔ حضرت شیخ شبلی فرماتے ہیں 14ویں سال جدو حج کیتا تے لبیک انہیں آکھا تے وچوں کعبے جو آواز ہے لا لبیک، تے آپ انہوں پکڑ کے فرماتے ہیں تینوں سنیا نہیں جاندہ، کرنا تو ڈورا ہے، کہنے لگا نہیں سنیا جاندہ ہے۔ فرماتے ہیں کعبے جو 14 سال ہو گئے نے آواز ہوندی ہے لا لبیک تو نہیں حاضر تے تیوں پھر آ جانا ہے؟ کعبے والا بیک کے تو رو کے کہنے لگا پھر جی اے آئی بوہ چھڑ دے وہاں تے جاواں کتھے، میں کتھے جاواں، آپ بوہ چھڑ دے وہاں۔ اچانک آسمان تے کاغذ دا ٹکڑا نیچے گریا، حضرت شیخ شبلی فرماتے ہیں میں اٹھایا تو تے لکھیا شبلی میرے بندے نو میرے تو دور نہ کر، آجڑا لا لبیک کہنا ہے تے میں اونج پہ آدھنا لاڈ کرنا، ورنہ 14 سال جنہیں حاجی حاج کرنا آئے نے میں سارے اندہ حاج ایدے صدقی قبول کردہ رہے ہیں۔ اتھے ایڈے ایڈے رب دے لاڈلے آئے ہوں دنے، ایسے ایسے رب دے لاڈلے کعبہ دے دوران جدو اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دنیا تے آئے نا، آپ دے آمد تو پہلے اللہ نے جدو فرشتیاں نو فرمایا کہ اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین، فرمایا میں مٹی دے نال ایک بشر بنانا چاہنا، ملائکہ نے عرض کی تھی یا اللہ نہ بنائیں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اسی تھوڑیاں تیری عبادت تیریاں تسبیحاں پڑھنے واسطے۔ اللہ نے اپنی رضا دے مطابق انسان نو بنا لیا، بشر بنا لیا، آدم علیہ السلام نو بنا لیا۔ ہن فرشتیاں نو خیال آیا کہ رب چاہتا سی کہ میں بشر بنا لواں، اساں کیا نہ بنائیں، میں یفسد فیہا ویسفک الدماء، ایک خون ریزیاں تے فساد کرے گا۔ اساں اللہ نو آکھیا نہ بنائیں، پر رب دی رضا سی کہ میں بنا لواں، ہونے رب ناراض ہو گئے۔ جتھے بیت اللہ شریف ہے، کعبہ شریف ہے، بالکل آسمان دے اوپر بھی ایک کعبہ ہے، ایک قبلہ ہے، وہ فرشتیاں دا قبلہ ہے، انہوں بیت المعمور کیا جاتا ہے۔ فرشتے بیت المعمور دا طواف کرن لگ پہ، او دے ارد گرد گھومن لگ پہ، اللہ نے فرمایا فرشتو ایک ہی پہ کر دیو۔ عرض کی تھی یا اللہ سانو انج لگ رہے کہ تو ساڑھے نال ناراض ہو گئے ہیں، اسی تینوں راضی کرن دی کوشش کر رہے ہیں، آپ سمجھ نہیں آ رہی کیویں کریے، تے اساں متبرک مقام بے کے ارد گرد پھرنا شروع کر دیتا ہے کہ ہو رہے تینوں ادا پسند آ جائے۔ اللہ فرشتوں فرمایا فرشتوں میں تو ہاڑے تے ناراض تے نہیں آتے، پر انج کرو کہ زمین دے اتر جاؤ تے جا کے تے اس بیت المعمور دے بالکل نیچے ایک گھر بناؤ، اسی طرح دا کعبہ بناؤ، قبلہ بناؤ۔ یا اللہ کیوں؟ اللہ فرما تو ہانو انج لگا میں ناراض ہو گیا تے تساں بیت المعمور دا طواف کیتا تے میں معاف کر دیتا۔ فرمایا جدو بندیاں زمین تے جانا انہاں بھی گناہ کرنے نے، ایک گھر انہاں نے بھی بناؤ نا، اس گھر دا طواف کرن گے تے میں انہاں نو بھی معاف کر دیواں گا۔ یہ مطلب ایسے دنیا تے بعد چاہے تے رب نے ساڑی بخشش دے سامان پہلے بنا دیتے۔ فرمایا کعبہ بناؤ، فرشتیاں آکے کعبہ بنایا۔ پھر اللہ دے نبی حضرت آدم علیہ السلام زمین تے آئے تے آپ نے دوبارہ تعمیر فرمایا۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام تے اسماعیل علیہ السلام نے انہوں پھر بنایا۔ نبی کریم علیہ السلام دے بچپن کعبے دیاں دیواراں نو دوبارہ اہل قریش نے دوبارہ منہدم ہو گئیاں تے انہوں نے ٹھیک کیتا۔ یہ تاریخ چل دی رہی، آج تک حج بیت اللہ ہو رہا، آدم علیہ السلام تو لے کے آج تک اس کعبے دا طواف کیتا جا رہا ہے۔ کونین دے والی نے ارشاد فرمایا جڑا کعبے نو ایک باری ایمان دی نگاہ نال ویکھ لوے، اس ویکھن دا صدقہ رب او دی ساری زندگی دے پچھلے گناہ معاف کر دیندا ہے۔ کعبہ کی یہ ہدل للعالمین ہے، کعبہ کی یہ کہ اتے خدا دی رحمتاں واسطیاں، میرے نبی نے فرمایا 120 خاص رحمتاں
اللہ روزانہ کعبے تے نازل کر دے 120 خاص رحمتاں اللہ دی عام رحمت چھوٹی رحمت دی پہچانے وے کہ جدے تے رب سب تو چھوٹی رحمت کر دے وے او دے سارے گناہ معاف فرما دے دے کعبے سے 120 خاص رحمتاں فرمایا انہاں وچوں 60 انہاں لوگاں واسطے جڑے کعبے دا طواف کردے نے 40 انہاں لوگاں واسطے جڑے حرم کعبہ دے وچ کھلو کے نماز پڑھدے نے اور 20 رحمتاں انہاں واسطے نے جڑے بس صحن کعبہ چ بیٹھ کے تے کعبے ول ویکھدے رہندے نے ایک کعبے دی عظمت ہے ایک کعبے دی عظمت ہے کہ او دے اوتے رحمتاں نازل ہوندیاں نے اچھا جی دے اوتے رحمتاں نازل ہوندیاں نے انہوں ویکھیا معافی ہو جاندی ہے تے جڑا بن کے رحمت آیا ہے بھائی جی دے اوتے رحمتاں نازل ہوندیاں انہوں ویکھیا بندہ جنتی ہو جاندا ہے تے جڑے ابو بکر تے عمر تے عثمان تے علی صحابہ نے محمد عربی نو ویکھیا ہوئے جڑا بن کے رحمت آیا ہے پھر انہاں ہاں دیاں کیا شاناں انہاں ہاں دیاں کیا عظمتاں اللہ نے قرآن مجید در مکے دی قسم اٹھائی فرمایا لا اقسم بہذا البلد منو قسم مکے دی علماء فرماتے نے قسم مکے دی پر افضل مدینہ ہے یا اللہ کیوں ہن آئیے دیتے قرآن پڑھیے ایک بار یہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے نہیں بھائی یہ تے مسجد چو باہر نہیں گئی میں کیا مدینے آواز جاوے جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی چکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ یہ تسی سبحان اللہ نہ بولی او نبیل کوئی سیال کوٹ تو آیا ہے کوئی رائے پور تو میرا پورا پنڈ آیا ماشاءاللہ تے میں گجران والا بھی جانا ہے تے انہاں سارے آنکھنے ساڑھے کو لینی سبحان اللہ کروان دیو تے سمڑے آل والے توڑے کو بولے ہی نہیں یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنے ابو نال حج کر کے آؤ ہے ہون جڑا یہ اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے آج رات سوئیں تے مدینے والا خواب چاپی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے جاگ دے محفل چو سونے دا دیدار کرا دے ہون کام میں تے رکھے جی بھائی ہور اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا اِنَّا اَوَّلَ بَيْتِ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ پروردگار نے فرمایا مکہ دے اندر کعبہ ایدیاں بھی بڑیاں شانان ہیں اللہ نے فرمایا پر میں دی وجہ تو مکہ دی قسم نے اٹھا رہے آؤ عرض کی دی اللہ کے صفحات مروہ دی بجائے فرمایا اِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ فرمایا صفا مروہ میری نشانیاں نے انہاں دی وجہ تو بھی ماں مکہ دی قسم نے اٹھا رہے آؤ عرض کی دی اللہ کے مقام ابراہیم دی بجائے فرمایا بَتَّخِذُوا مِن مَكَانِ ابراہیم مصلی فرمایا مقام ابراہیم دی بڑی عظمت دی وجہ تو بھی مکہ دی قسم نہیں اٹھا رہے آؤ عرض کی دی اللہ وجہ کی ہے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ فرمایا ماذا جنہیں نہ بلیا انہاں گلیاں نے تیریاں تلیاں چم لیاں نے قسماں چکنیاں پہ گیاں گلیاں تیریاں تلیاں چمیاں رب مکے دی قسم بھی اٹھاندہ تھے او بھی یار دی وجہ تو فرمایا کیونکہ تو واسنا ہے کیونکہ تو واسنا ہے حضرت شیخ محقق فرما دینے قسم تے اوس شہر دی جتھے یار وسے جب تک کملی والے مکے وس دے رہے رب مکے دیا قسمہ چکدہ رہا جدو دا یار مدینے آگیا ہے اور رب مدینے دیا قسمہ پہ چکدہ ہے میری ملت دے نوجوانوں حج کرنا بڑی سعادت ہے پر میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی فرمایا جڑا حج کرے تو منو مدینے نہ ملن آوے فرمایا محمد نہ بے وفائی کر کے چلے آئے وہ بے وفا ہو گیا محمد دے نال جڑا حج تے کر جائے کعبے دا پر منو مدینے نہ ملن آوے حاجی صاحب جا رہے نا انہاں ہن مدینے بھی جانا ہے اتھے 40 نمازاں کم از کم انشاءاللہ با جماعت پڑھن گے اللہ نے اپنے محبوب نو مکے چ پیدا کیتا کعبے جاؤ نا تے کعبے جو صفا مروہ والے دروازے چو باہر نکلو تے سامنے وہ مکان ہے جتھے کملی والے پیدا ہوئے او کعبے دا گوانڈ بالکل کعبے چو نکل دیا سامنے گھارے جتھے سرکار دی ولادت مبارکہ ہوئی 53 سال میرے نبی نے مکے سے اس گھر چو گزارے کنے
سارے بولو کنے 53 سال 53 سال میرے نبی نے اس گھر چ گزارے کعبے دے گوانڈ ایک دن رب نے فرمایا ہجرت کرو تے او 450 کلومیٹر دور مدینے ٹر جاؤ میرے نبی نے آخری 10 سال مدینے گزارے اسلام تے بہار آ گئی آؤ نہ رل کے عرض کریے یا اللہ محبوبہ نو تے دور نہیں کری دا 53 سال یار نو گوانڈ رکھ کے آخری 10 سال آکھیا او 450 کلومیٹر دور مدینے جا کے ڈیرہ لگا اپنا گھر مکے بنا لیا تے یار دا مدینے بنوا دیتا ایڈی دور وجہ کیے فرمائے سونیا دنیا میرے گھر دا حج کرن تے آنا ہی ہے یہ تیرا گھر بھی میرے گھر دے نال رہا نا تے لوگ آکھنا چلو حج کرن تے آئیاں جاندے جاندے کملی والے نو بھی مل جائیے فرمایا نہیں سونیا تو ذرا تھوڑا دور ڈیرہ لانا میں ویکھا منو ملن کیڑا ہوندا میرے یار نو ملن کیڑا ویکھاں کیڑا میرے یار نو ملن جاندہ ہے فرمایا سونیا تو ذرا دور ڈیرے لا ویکھاں کیڑا نیت کر کے میرے یار نو ملن جاندہ ہے لوگ کہندے نے نیت کر کے مدینے نہ جاؤ حج کر کے تے واپس آ جاؤ مدینے کیے وہ جڑے 70,000 فرشتے صبح سے شام آؤندے نے میرے نبی دی بارگاہ درود پڑھن او کی دی نیت لے کے آؤندے نے بھائی ہو تے کملی والے دی نیت لے کے آؤں دے نا کہ اسی سرکار دی بارگاہ چلے ہاں یہ دا مطلب ہے کہ نیت کر کے مدینے جانا اے آسمان تے عرشان دے فرشتیاں دی بھی سنت ہے میرے آقا علیہ السلام جدو کعبے چو نکلے نا ہجرت دی رات مکے چو جب مڑ کے مکے والے وکھیا میرے نبی دی آنکھاں چتھرو 53 سال جڑے شہر چو گزارے تے نبی پاک رو کے بیک کے فرمان لگے کعبے والے میں او شہر چھڑ کے چلے ہاں جدنال منو پیارے ہن منو اوتھے لے جا جدنال تینوں پیارے انہوں میں نے اوتھے لے جا جدے نہ تینوں پیارے پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے میں تو انہوں مدینے لے جانا سی میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے چو بیٹھا قول ہے دے بالی نے جڑے ویلے مکہ چھڑیا کعبے والے بے کے رو پہ نہ لے عرض کی دی ربی ادخلنی مدخل صدقیوں وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقِيًا وَاجْعَلْ لِي مِن لَّدُنْكَ سُلْطَانًا نَصِيرًا میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے نے سی حج کرن گئے بڑا مشکل حج گرمیاں دا حج میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا تے جدو اسی حج کر کے واپس مکے بل لوٹے نا تے یقین کرو مکے دی گلیاں وچ میں حاجیاں دی لاشاں بکھریاں ویکھیاں کچھ پیاس نہ فوت ہو گئی کچھ گرمی نہ فوت ہو گئی کچھ رش دی وجہ تو فوت ہو گئی کتنے خوشبخت لوگ مگر اتنا مشکل حج لکھا روپیہ لگا کے حاجی صاحب جا رہے اتھے گرمیاں جا کے پہاڑاں تو دوڑاں لگانیاں اتھے جا کے شیطانوں کنکریاں مار دے کئی آپ مار جان دے اتنا مشکل حج پر گارنٹی نہیں کہ حج قبول ہے کہ نہیں پر اتھے آکے میرے بابا جی نے کتنی سونی بات کی تھی فرماتے نے مائی وڈے ڈی ٹور گئی ساڑھے نہ کعبے دا حج کرن تے جدو مائی طواف کرے نا تے اس طرح کر کے چکر لگا کے حجر اسود دے سامنے آوے تے اس طرح استعلام کر کے تے کعبے والوے کیا کہ ربا بخش دے چنگا رہ جائے گا ایوب صاحب پھر مائی چکر لگا کے حجر اسود دے سامنے آوے تے اس طرح استعلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے نے جدو سارا حج ہو گیا ارکان ادا کر لینا تے اسا مائی نو کعبے دے سامنے کھلار کے آکھے اماں ایڈی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے بیڑے چکھلو کے نو دھمکیاں لگائی جانی ہیں کہ نہ بخشے تے تو کی کر لیں گی مائی رو کے کعبے بلبے کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تو اونج بھی آخنیاں اتھا ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے نہیں تے میں مدینے ٹر جانا ہے اتھے تے وعدہ کیتا ہی نا کہ سونیا جڑے تیرے بوئے آگے اسا کو یونا بالتے نہیں نا ویکھنا پھر ماہیا اسا تے تیرے والی ویکھنا ہے اسا تے تیرے چہرے وال ویکھنا ہے پڑھا قرآن اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں او بولے جدہ مرشد مولا علی ہے ہاتھ چکو نال دے بیلی دا بھی تو اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا بلو انہم اظلموا انفسہم جاؤک فاستغفر اللہ فاستغفر لهم الرسول لوجدوا اللہ
اپنی جانا تے ظلم کر لو. فرمایا میرے یار تے بوبی آ جاؤ. عرض کی تھی اللہ معاف کر دے گا. اللہ نے فرمایا میرے یار تے بوبی آ کے فاستغفر اللہ, فرمایا اللہ کو معافی مانگو. عرض کی تھی اللہ معاف کر دے گا. فرمایا فاستغفر لهم الرسول, فرمایا گناہ میرا کر کے معافی میرے یار دے بوے تے لینے آ جا. فرمایا کملی والا سفارش کر دے بے میں معاف کر دے. نعرہ تکبیر, سبھی ہاتھ اٹھا لے. نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. میں اکاڑا گیا تھے, اٹھے میرے کپیر بھائی نے حاجی ارشاد صاحب. میں حاجی صاحب انہوں نے گھر وال گلی وال اس طرح میری گڑی مڑی تھی. انہوں نے گلی دے نکر تے ایک بورڈ لگیا تو اوپر لکھیا حکیم صاحب کی دکان اس گلی میں ہے. تے نال نیچے نا ایک ایرو تیر دا نشان بنے. میں پوچھا حاجی صاحب یہ بورڈ کا دے؟ کہنے لگے اسی صاحب ساڑی گلی چیک بڑا مشہور حکیم رہندا ہے, لوگ بڑی دور دراز تو دوائی لے منا دے نے. انہوں نے پوچھنا پہندا حکیم صاحب دی دکان کتھے وے. حکیم صاحب نے لوگاں دی سہولت واسطے بورڈ لکھ کے لگا دیتا ہے تے نال تیر دا نشان لگا دیتا ہے تاکہ لوگوں نے پوچھنا ہی نہ پوے, پتہ لگ جائے کہ ایسا گلی چا حکیم دی دکان ہے. او تیر دس دا ادھر دکان ہے. بلا تشبیہ کہہ رہے ہیں جدو میں کعبے گیا نا تے میں اس طرح کر کے طواف کر دے. جدو کعبے دی چھت وال جاتی ماری تو جڑا کعبے دی چھت دا پرنال ہے نا جنہوں میزاب رحمت کہندے نے, او میں ویکھیا تو دا رخ مدینے وال سی. اس طرح کر کے رخ مدینے وال او جی میں تیر پیا دسدا نا دکان ادھر ہے. مینوں انج لگا جی میں کعبہ بھی حاجیاں نو اشارے کر کر کے آکھدا او حاجیو حج ہوندا ایتھے جے قبول او مدینے ہوندا جے, او قبول مدینے ہوندا جے, آؤ مدینے قبول ہوندا جے. میری ملت نوجوانوں اللہ نے حج فرض کیتا, اکھیا آؤ ومن فرمایا کہ آؤ میرے گھر دا حج کرو. وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا, فرمایا جنہوں اللہ نے استطاعت طاقت دیتی ہے وہ آؤ میرے گھر دا آکے تے حج کرو. انہیں حاجی صاحب کتنا بڑا لقب ہے, حاجی صاحب ہو جانا ہے, حج بیت اللہ دی سعادت حاصل کرنی, پچھلے سارے گناہ معاف ہو جانے. میدان عرفات ہے جدو یقین کرو ظہر تو لے کے عصر تک وہ دعا کی تھی جاندی ہے نا. میں او منظر اکھاں نال ویکھیا تے محسوس کیتے کہ واقعی اس ویلے بندے نو محسوس ہوندا کہ اج میں بخشیا گیا. او منظر او اس طرح لگدا فرشتے رحمت اللہ کے اتر دے نازل ہوندے نظر ہی آندے نے کہ ایسا میدان عرفات چ منظر ہوندا بندے نو لگدا ہے کہ میں واقعی اج بخشیا گیا. اللہ سارے دے نصیب وچ کرے. پر بعض لوگ کہندے نے کہ حج ہو گیا مدینے کی لین جانا ہے, بعض لوگ سارے نہیں. سنیاں دا عقیدہ کی ہے مدینہ عاشقاں دی ہمیشہ تو جان رہے ہیں کیونکہ اتھے خدا تے خدائی دا محبوب وسد ہے. اے علی پور سیدان دا تاجدار حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ امیر ملت ابو العرب, او بابا جی نے زندگی جو 70 حج کیتے نے. کنے ایسائی وال جاؤ نا تو اتھے کہ بابا جی نے حضرت پیر سید منظور شاہ صاحب رحمت اللہ علیہ شیخ الحدیث والقرآن انہاں زندگی چا 70 حج کیتے. 2-4 سال انہیں وصال کیتا, 70 حج کیتے. اور دوسرا میں پیر جماعت علی شاہ صاحب دے بارے پڑھیا کہ آپ نے بھی 70 حج کیتے. حضرت پیر جماعت علی شاہ صاحب جدوں عربی لوگ بڑے غریب سننا جو تیل دے کنویں نہیں سن نکلے, پیر جماعت علی شاہ صاحب اردو بڑے امیر سن. پاکستان تو دولت کٹھی کر کے لے جانی تے جا کے اتھے عربیاں نو تقسیم کرنی. مدینہ طیبہ چ آپ نے لنگر خانے بنائے, انہاں تے آج بھی لنگر خانے موجود نے. اوپر لکھے ہے شاہ جماعت منزل. آج بھی علماء مشایخ پیران اعظام نات خان جدو جاندے نا مدینے تے اکثر لوگ اتھے ہی قیام کر دینے. مفت لنگر بھی ملتا ہے, قیام دی سہولت بھی مل جاندی ہے. یہ او لنگر خانے نے جڑے پیر جماعت علی شاہ صاحب نے مدینے بنوائے. مدینے والے نے آپ نے لقب دیتا ابو العرب, عربیاں دا باپ, کیونکہ انج پال دینے جی میں باپ اولاد نو پال دا ہے. حضرت پیر جماعت علی شاہ صاحب فرماتے ہیں کہ دن میں حضور دے روزہ انور دے قریب تو گزریا. ایک 10 سال دا بچہ جنہیں عربی لباس پہنے آئے
وہ نبی پاک دے گنبد خضرا ول ویکھی جاوے تے روئی جاوے تے روئی جاوے تے روئی جاوے. او پیر جماعت علی شاہ جدے مرید دے پیراں تھلے مدینے دے کتے دا پیر آ گیا. آپ نے خبر ملی تو مرید نے ڈانٹ کے فرمایا جاؤ کتا ڈھونڈ کے لے آؤ. مرید کتا ڈھونڈ کے لے آئے تے لکھاں مریداں دا پیر تے سیدزادہ پیر جماعت علی شاہ امیر ملت تے ابو العرب محدث علی پوری مدینے دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھے تے نالے روئی جا رہے تے نالے کتے نو فرما دینے ایتھا ہی معاف کر دے یار رو شکایت نہ لاویں. ایتھا ہی معاف کر دے یار نو شکایت نہ لاویں. میں درانگے جے پیش کریا کرنا کی جڑی چار دی پھراں میں بدعاں دے جڑی چار دی پھراں میں بدعاں دے میرا گولیاں بچے شمار آ جائے اسے واسطے کراؤں میں نت تھر لے کملی والے نو کدرے پیار آ جائے. اے تسی آئے ہو آمین آمین آمین. اے او پیر جماعت علی شاہ اے جڑا تسی سارے آئے ہو میں آیا اے حاجی صاحب چلے نے بیت اللہ شریف اے ترلے نے نا حضور دی بارگاہ اے جڑا تسی اے نہیں مصروف زندگی چھوڑ کے تھے مسجد دے چاہ کے گرمی چو بیٹھے ہو اے ترلے نے سائیاں دے اس آواز دے کرا میں نے تو ترلے کملی والے نو کدرے پیار آ جائے. حضرت پیر جماعت علی شاہ صاحب اس بچے دے قریب گئے فرما کیوں رونا ہے. بچہ کہنے لگا بابا جی جو 3 دن گزرے میں کھادا کچھ نہیں میں بھوک نال پیا رونا. فرمایا تے پتر رونا کیوں میں گھر جانا اپنی امی کو کھانا کھا لے ابو کو کھانا کھا لے. گنبد خضرا بار ویکھ کے تے رو کے کہنے لگا بابا جی میں ایویں نہیں روندا میرا ہویا جو کوئی نہ. کہنے لگا بابا جی میں یتیم ہاں میری ماں بھی کوئی نہیں. آج کملی والے دی بارگاہ جا کے پہ عرض کرنا انا ضیفک یا رسول اللہ کملی والے میں تیرا پرونا بن کے آیا ہوں. اتے جڑے مدینے جاندے انہوں نے پتہ ہے اللہ سارے دے نصیبت کرے کہ اتھے منگنا نہیں پہندا اتھے صرف خیال کر لیے نا کہ میں فلاں چیز کھانی ہے وہ چیز چل کے آ جاندی ہے. صرف خیال ہی کر لیے کیونکہ جتھے میزبان ہی کملی والے ہونے انہوں کادی تھوڑو سکتی ہے اس مہمانوں جدہ میزبان کملی والا ہوئے. نوجوانوں پیر جماعت علی شاہ صاحب اس بچے نو لے کے نا تے جماعت منزل آگے لنگر مگوا کے بچے دے سامنے رکھیا 3 دن دا بھوکا بچہ بڑے شغف نہ کھانا کھا رہا. پیر جماعت علی شاہ صاحب فرمان لگے بیٹا تینوں پتہ میں کونہ. کہنے لگا بابا جی میں نہیں پتا کونوں. فرمایا میرا نا جماعت علی شاہ ہے میں لکھاں مریدان دا پیرام سیدزادہ ابو العربہ دنیا منو امیر ملت کہن دیئے محدث علی پوری کہن دیئے تے پتر تو جو اتھے بھکا رہنا ہے تے تینوں پاکستان نہ لے چلنا اتھے تینوں ماں دا پیار بھی دیواں گا باپ دا پیار بھی دیواں گا روز نواں سوٹ لے کے دیواں گا کھانا سونا کھلاواں گا لوگ تیرے ہاتھ چمن گئے کہ مدینے دا بچہ آگے تو میرا نا پاکستان چل. آپ نے انہاں فرمایا تے بچے نے لکمہ لبا دے قریب لے آکے رکھ دیتا. پیر جماعت علی شاہ دا دامن پکڑ کے بچہ نبی کریم دے روزے تے لے آیا. کہنے لگا بابا تیرے پاکستان چ ماں دا پیار بھی لبے گا. فرمایا لبے گا کہ باپ دا پیار بھی لبے گا. فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا اتھے محمد روزہ بھی لبے گا. آپ دی چیخ نکل گئی رو کے فرمان لگے بیٹا اے اتھے لبداؤں میں مدینہ کی لانے ہونا سی. بچہ دامن چھڑا کے دوڑ گیا تے مڑ کے کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کھول نہ
कैफ मस्ती में आकर तो देखो, मजे गुर्बतों के उठाकर तो देखो। हमें पूछते हो क्या है मदीने, कभी तुम मदीने में जाकर तो देखो। नारे रिसालत, नारे हैदरी। सुभान अल्लाह। थके ते नहीं भाई? मैं विहाड़ी तो आया, बड़ा लंबा सफर करके, तो मैं फोन गुजरा वाले जाना है। मैं थक गया, तुसा नहीं थकना, मैनू पता है। मैं तो बड़ा लंबा सफर करके, मेरी थकावट उतारो सुभान अल्लाह कह के। भाई ये जिन्ने मेरे सामने ते पीछे तुसा खड़ के ने, सारे मेरे एक क्लास फैलो भी ने, मेरे को कुरान पाक भी पढ़े ने, सारे बच्चे मेरे रायपुर दे। ते इन्हें मैनू उलामा देना कि हज़रत साहब साढ़े को प्रापुरी नहीं सुभान अल्लाह करवाई जाते हो भाई जान। साढ़े गाँव के चुके दामाद भी ने, ते साढ़े नाल वैसे भी इन्हां दियां मुहब्बतां दे रिश्ते पूरे खानवाद दे, पूरे खानदान दे नाल ने। अल्लाह ताला इन्हों सेहतो आफियत न लै भी जाए, तो सेहतो आफियत न वापस भी ले आए, और अल्लाह हज बैतुल्लाह की सादत भी नसीब करे। हजरत शेख शिबली फरमाते ने, आप फरमाते ने, मैं 14 साल हज किया, तो हर साल मैं वेख्या कि एक नौजवान काबे दा तवाफ करे, ते नाले जदों आखे ना लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्द वन निअमत लक वल मुल्क ला शरीक लक, वो जदों आखे ना लब्बैक, ते काबे चो आवाज है ला लब्बैक, कोई नहीं हाजिर। वो आखे मैं हाजिर हाँ, काबे चो आवाज है नहीं हाजिर। हजरत शेख शिबली फरमाते हैं 14वें साल जदों हज किया, तो लब्बैक ने आख्या, तो बचू काबे चो आवाज है ना ला लब्बैक, ते आप उन्हें पकड़ के फरमाते हैं, तेनू सुनिया नहीं जाता, कन्ना तो डोर है? कहने लगा नहीं सुनिया जाता है। फरमाते नु काबे चो 14 साल हो गए ने, आवाज आती है ला लब्बैक तो नहीं हाजिर, तो क्यों फिर आ जाना है? काबे वाल वेख के तो रो के कहने लगा, फिर जी आई बुआ छड़ देवां ते जावां किथे, मैं किथे जावां, आ बुआ छड़ देवां। अचानक आसमान ते कागज का टुकड़ा नीचे गिरया। हजरत शेख शिबली फरमाते ने, मैं उठाया तो लिखया, शिबली मेरे बंदे नु मेरे तो दूर ना कर, आ जड़ा ला लब्बैक कहना है, ते मैं ऊंज पे दे नाल लाड करना, वरना 14 साल जिन्ने हाजी हज करन आए ने, मैं सारे दा हज एदे सदके कबूल करदा रहा। उथे एडे एडे रब दे लाडले आए होंदे ने, ऐसे ऐसे रब दे लाडले काबे दे दौरान यकीन करो इंज होंदा जिवें वाकई उथे हज दे दौरान फरिश्ते नाज़िल हो रहे। इंसान नूं लगदा है कि हो रहे आ जेड़ा मेरे नाल बंदा है ये हो रहे फरिश्ता ही होवे, क्योंकि फरिश्ते भी हज करन आउंदे ने, अल्लाह दे नबी भी हज करन आउंदे ने। नबी पाक हज करन गए ते आपने उच्ची आवाज नाल फरमाया वालेकुम अस्सलाम। सहाबा ने अर्ज की या रसूल अल्लाह सलाम तो किसे लिया ही नहीं, ते जवाब क्यों दिता जे? फरमाया अल्लाह दे नबी ईसा अलैहि सलाम हज करन आए ने, कोलों गुजरदे सलाम करके गए ने, मैं जवाब दिता है। नबी भी हज करन आउंदे ने, तो की पता उथे किदे नाल मुलाकात हो जाए, सानू की पता वो जेड़ा कोल बैठा है वो कौन है, वो जेड़ा कोलों गुजर गया कौन है। ऐसी बड़ियां सातां इंशाअल्लाह वेख के आवणगे, अल्लाह बार बार इस सात नसीब फरमाए। हुण अगली गल करिए भाई, हजरत ख्वाजा गुलाम फरीद कोट मिठन वाले हज करन आप दे 2 मुरीद चले, थे आके कहने लगे बाबा जी दुआ करो असी हज करन चले हाँ, अल्लाह ताला खैरियत दा मामला सफर आसान फरमाए। इश्क दा मिजाज पता कि ये कोई अपने यार दी गल करे तो बंदे दा दिल करदा मैं अपने यार दी शुरू कर देवां। उन्हें आख्या बाबा जी हज करन चले दुआ करो, तो बाबा जी दी रमज इश्क दी फड़ गई। आपने फरमाया ओए हज करन चले हो तो मदीने नहीं जाना? वो कह लगे बाबा जी हज करन चले वेला मिलिया तो मदीने हो के ही आवांगे। फरमाया वो चलियो इंज नहीं कहीदा, हज करन चले तो वेला मिलिया तो मदीने हो के आवांगे, इंज कहीदा मदीने चले वेला मिलिया तो हज भी कर ही आवांगे। क्योंकि असल रसूल बंदगी उस पाक दर की है, उस उसाज वर की है। गिरामी कदर हजरात हजरत बाबा जी दे मुरीद चले गए, जदों मक्के दे करीब पहुंचे पैदल सफर काफिलियां दे विच, मक्के दे बाहर थोड़ी दूर पहुंचे थे अचानक डाकुओं ने काफिला लुट लिया। उन्होंने माल भी खोलिया ते मारिया भी बड़ा। ते डाकुओं की आदत हुंदी है, अल्लाह ना करे तुहाडा कदे इन्हां दा सामना होवे, ये जिहड़े रातां नूं साडे वर्गे सफर करदे ने सानू पुछो, ये जदों डाकू मिल पे ना रात नूं ते ये पता की करदे ने, जिधर बंदा जांदा होवे ना उधर नहीं जान देंदे, कहंदे ने हुण इधर जाओ ताकि फड़े ना जाइए, किधरे जासूसी ना हो जाए।
انہوں نے آکھیا لٹ کے مال بھی کھولیا مار کے نا تے اے جا رہے سن مکے وال حج کرن. انہوں نے آکھیا نہیں ادھر نہیں جانا اس رستے جاؤ. اور رستہ جاندہ سی مدینے والا. او حاجی حج کرن جا رہے پر اس رستے پہ گئے تو ٹورے ٹورے مدینے پہنچ گئے. مدینے آ کے پتہ لگا کہ تے مدینہ طیبہ دو مدینہ شریف ٹھہرے. پھر موڑ مدینے تو مکے گئے تھے کعبے دا حج کیتا تے واپس آئے. بابا جی نو ملن آئے تھے. آپ نے فرمایا ہاں بھائی بیلیو کیسا رہا حج؟ انہوں نے کہا حج تے ٹھیک رہا ہے پر مکے دے بعد ڈاکوان لٹ لیا بڑا ماریا پر جڑا ماریا تے وہ تے ماریا پر سفر بڑا لمبا کرایا ہے. جڑا راہ مدینے وال سی نا ادھر پا دیتا. آپ نے فرمایا چلیو جڑے شیار دے شہر دے ڈاکو بھی ہونا انہاں دیاں بھی شکایتاں نہیں کری دیا. مرید چپ کر گئے. اگلے سال بابا جی آپ حج کرن گئے تے آپ نو بھی اوہی مکے دے بار ڈاکوان لٹ لیا بڑا ماریا. سفر بھی مدینے وال پا دیتا. آپ بھی لمبا سفر کر کے مکے آئے. جدو پاکستان آئے نا اپنے علاقے بیچ آئے کوٹ مٹھان تے مریدانو پتہ لگ گیا کہ بابا جی نو بنال بھی ای واقعہ ہویا ہے. ہن بابا جی سانو سنان گے تے اسی آکھاں گے سانو کہندے سو یہ شکایتاں نہیں لائی دیاں تے آپ کیوں لگاندے ہو؟ پر 3 مہینے گزر گئے بابا جی نے گل بولنا ہی نہیں. بابا جی 3 مہینے بعد مرید آپ ہی آئے تھے. آ کے عرض کی تھی بابا جی سنیا تو آنو بھی مار پئیے تو آڈا بھی انہاں سامان کھولے. آپ نے فرمایا چلیو ہمیں شکایتاں کری جاندے ہو. وہ ڈاکو تے چنگے ہی بڑے نے. وہ مرید کہنے لگے بابا جی وہ تے مار دے ہی بڑا نے. آپ نے فرمایا چلیو چنگے ہی بڑے نے. آکھیا چنگے کی میں؟ آپ نے تھے نا پھر اپنی سرائی کی زبان ایک شعر فرمایا پڑھا. تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی. آجے مستنا وہ جاتے میں شروع ہویا. انہاں دا خیال ہے لگدا اسی سا فجر پڑھا کے جانا ہے. نہیں بس میں جان چھاڑ دے لگا بندے پھر بھی متھے لگنا ہوں. آپ فرمان لگے مرین دے ہن کٹین دے ہن مدینے ول بجین دے. مرین دے ہن کٹین دے ہن مدینے ول بجین دے. مرین دے ہن کٹین دے ہن مدینے ول بجین دے. انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے. انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے. فرمایا وہ بڑے چنگے نے. حضور چنگے کی میں فرمایا جنہ بھی مار دینے پر بندے نو راہ مدینے دے پا دیں دینے. راہ مدینے دے پا دیں دینے. وہ کڈا چنگا ہو جڑا بندے نو مدینے دے راہ پا دے وے. مدینے دے راہ پا دے وے. میں جدوں بھائی شبیر جی جدوں نواں نواں گھر بنایا نا تے میں میرے بابا جی تاجدار چورے شریف گھر دا افتتاح کرنا آئے تے گھر بیٹھے تے کھانا کھان دے دوران میں نو فرمان لگے پتر انج کر ہن مدینے جا تے سرکار دا شکریہ ادا کر کے جا. حضور دا شکریہ ادا کر کے آ. وہ بابا جی دے لباں چو نکلیا. یقین کرو 2-4 دن چ انتظام ہو گیا تے میں فٹ مدینے پہنچ گیا. تسی بھی اپنے جنہاں نو اللہ نے طاقت دیتی ہے نا نیت کرو. حضور کو مدینہ منگیا کرو. اجازت لیا کرو. سرکار اجازت ہوئے تو اڑے مدینے آ جاؤ. پھر نہیں ہو رہا نہیں ہو تو کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے جا کے نا تے شکریہ ادا کریا کرو. آ جڑیاں نعمتاں تے فضل رب نے کیتے نے نا انہاں دے شکریہ حضور دی بارگاہ ادا کر کے آیا کرو. ہن کدا دل کردا میں مدینے جاواں. ہاتھ بڑا بلند کرے دوویں ہاتھ اس طرح کر کے اس طرح اکھیاں بند کر لو. گنبد خضرا دا تصور کر کے نا ہن مل کے میرے نال سارے پڑھیے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ. صدا وسدا ربے تیرا دوبارہ یا. اچھا جیڑا اپنی کمائی تے پالدا بے شک نہ بولے پر جیدہ لنگر مدینے ہوندا نا او بندہ ہاتھ چوکے بلند آواز نہ مل کے پڑھو صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ. صدا وسدا ربے تیرا دوبارہ یا
اللہ کرم کر دو، کرم کر دو حبیبی یا رسول اللہ، کرم کر دو، کرم کر دو حبیبی یا رسول اللہ۔ وہ آخر تے پڑھ دیں گے۔ لو بھائی اے محمد اشرف بوٹا یہ میرا بڑا لاڈا ہے، وہ کہندہ آخر تے حضرت دائی قلبی والا واقعہ ضرور سنا جو۔ میں آکھیا خوشی دا موقع پر کہندہ نہیں جی سنانا ہے چلو وہ بھی سن لو بھائی۔ نبی پاک کے مدینے دی گلی چ جا رہے اساں بیکھے سجناں دے گلیاں محلے، ولی غوث بیٹھے نے راواں نو ملے، فرشتے بھی چھک چھک کے ویکھنو تھلے، پیادہ ہے دیس بس بلے بلے۔ میرے آقا مدینے دی گلی چ جا رہے، مدینے دی گلی ہے جی کبو پھلان دی گلی ہے یا مشری دی ڈلی ہے۔ اس سامنے نوجوان دیکھا جدہ نام دہیہ قلبی اتنا حسین کہ سرکار نے سونا لگا تے رات نو نبی پاک نے دے واسطے دعا کی تھی اللہم مرزق الاسلام دہیہ قلبی۔ عرض کی تھی یا اللہ سونا بڑھیں کہ دوزخ جنہ سڑ جائے تھے نو میرا غلام بنا دے میں نو جنت دا وارث بنا دے وہاں۔ رات نو دعا کی تھی صبح دائیہ قلبی روندہ ہی آگے آکے عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا میں سرداراں تو میں نو کلمات سناؤ میں نو او پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے آئی۔ نبی پاک نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا۔ انہیں عرض کی تھی میں کلمہ تے پڑھا پر گناہ بڑھ کی تینے رب نے معافی نہیں کرنا، فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا۔ رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد، رحمت کبے حضور دیا میں چھڑا لو وہاں۔ انہیں کلمہ پڑھیا تو رو رے، فرمایا ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی میں 70 بچیاں اپنے قبیلے دیاں دفن کی تھی۔ نبی کریم رو پہ تھے، حضور نے جب روئے تھے جبریل آکے عرض کی تھی کہ یا رسول اللہ نہ رو وہ، اللہ فرماتا نو کہہ دیو پچھلے گناہ معاف ہو گئے آئندہ نہ کری۔ پھر رو رے، فرما ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی اجے بھی کو گناہ یاد رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں ہندوستان تجارت لی جا رہا تھے، گھر بچی بچے دی ولادت دا ویلا سے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمیں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا کئی سال دے بعد جدو گھر آکے میں دروازہ کھڑکایا تو چھوٹی جی بچی دروازہ کھولے آ۔ میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں نو پیوماں تے بڑے مہان ہو دینے۔ تو سی محفل تے آؤ کسے دعوت تے جاؤ تے بیٹی نو کہو نا کہ بیٹی میرے کپڑے استری کر دے تے بچیاں جلدی جلدی پوچھ دیا نے ابو جی کتھے چلے ہو؟ باپ دسے میں شادی تے دعوت تے چلے آں کسے محفل تے ختم شریف تے چلے آں تے بیٹیاں پوچھ دیا نے ابو جی کدوں آؤ گے؟ وہ جڑا سوال ہے نا کدوں آؤ گے، او دے پیچھے بیٹی دی اڈیک ہوندی ہے کہ میرے ابو کدوں آؤ گے۔ بیٹی نو سکون نہیں ملتا جب تک باپ گھر نہ آ جا من۔ نوجوانوں او بیٹی جنہیں باپ اپنا جے ویکھے ہی نہیں، پوچھ دی ابو جی تسی کون آؤن والے؟ کہا میں تے اس گھر دا مالک ہاں۔ کہہ لگی میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ آکھیا گھر دا مالک تے میں ہاں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتوں نو جفا مار لے آؤ۔ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سیں میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ، اپنی بیوی نو پوچھے کون ہے؟ اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جاؤنے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ۔ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواں، پھر خیال آیا لوگوں نے اکھنائیں ساڑیاں دفن کردہ رہے ہیں، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی۔ نبی میں نو یکے نو تیار کر دفن کرے آواں، کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھیں
دی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مری نہ اے دی ماں مر جائے گی عرض کی دی سونے بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راؤ چھ میرا منہ چھم دی ہے مینوں پیار کر دی ہے نہ لکھن دیے بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا آجا نویں جوڑے لے دے امی کہندی سی نان کے چلنے آؤ میں کہندی سا بابا آن کے نال جاواں گی بابا کدے نان کے نہیں گئی آجا نان کے چلنے آؤ عرض کی تھی سونیا بچی نو میرے آمن دے چاں چڑھے نہ بچی نال بول دائی نہیں کملی والے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے مینوں پانی پیلا دیئے نہ لے کے دیئے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہیں آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی والی قبر تیار ہوئی بچی قریب آئی منو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ نہ مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مری نہ آؤ میں تے تیریاں رواں بیختی رہی آؤ اے بابا مری نہ آؤ یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مری نہ میں جوڑے بھی نہیں ہوا گدی بابا مری نہ میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا مری نہ میں نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا ترسنا یا مٹی پاندہ رہے آؤ او بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں وازائیوں دیاں عرض کی تھی سونیا بچی دفنون دے قریب آئی کہن لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار جاؤ اور جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والا میں مٹی پاندہ رہے آؤ بچی نے آخری ویلے آسمان بل بکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدے کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا نہ سنے تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آؤن والی آؤ ذرا جلدی ہی آ جا دھیاں مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا اینا روئے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آکھیا دایا چپ کر جا کیوں پیا نبی نو لانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے کملی والے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث فرمایا تین بیٹیاں امام ترمذی نے لکھا کہ حضور فرمایا جنہوں رب دو بہناں دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کر کے جوان کر کے شادی کرے قیامت نو جنت وچ میری تنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی آخر تو دعا گوہاں اللہ پائی پرویز صاحب اور باجی صاحبہ اور جتنے بھی حج بیت اللہ دی سعادت لی جا رہے اللہ سارے دا حج بیت اللہ اور در رسول دی حاضری نو قبول فرمائے میری تو حاضری قبول فرمائے